والصلاة والسلام على رسول الله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أهل الكتاب قد جاءكم رسولنا يبين لكم على فترة من الرسل. آواز ہوتی پہلے والی جگہ تھی ٹھیک سے آواز ہوتی رکھو. یا اہل الکتاب قد جاءکم رسولنا يبين لكم على فترة من الرسل أن تقولوا ما جاءنا من بشير ولا نذير فقد جاءكم بشير ونذير. وقال الله تبارك وتعالى في مقام آخر يا أيها النبي أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. وفي مقام يا أيها المزمل قم الليل قم قيامت قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه. پہنچو اتھے جتھے میں تنہوں پہنچانا چاہنا ماشاءاللہ. پہلے بیدار ہو تھوڑا جا ہو ادھر ویکھنا. أو زد عليه ورتل القرآن ترتيلا.
موتیلا لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر ہو جائے گی تیری مشکل آسان بولتے صحیح نا بول پڑھا کر لکھنا نہیں آتا تو کی کریا کر پڑھیا کر لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر ہو جائے گی تیری مشکل آسان پڑھا کر پڑھنے کے لیے اگر تجھے کچھ نہ ملے تو چہروں پہ لکھے درد کے عنوان پڑھا کر لا ریب تیری روح کو تسکین ملے گی لا ریب نہ ختم ہونے والی لا ریب تیری روح کو تسکین ملے گی تو قرب کے لمحات میں قرآن پڑھا کر آ جائے گا تجھے اقبال جینے کا کرینہ تو سرور کونین کے فرمان پڑھا کر حضور آئے تو چمکی فکر انسانی کی تعبیریں حضور آئے تو ٹوٹی جبر و محکومی کی زنجیریں جمے ذہنوں کا زنگ اترا بجھے چہروں پہ نور آیا حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا تہذیب آئی تمدن آیا امن آیا قرار آیا آقا جی دے تشریف لے آنے نال نہ دہشت گردی آئی نہ توتی آئی نہ باجا آیا نہ ڈھول آیا نہ نچار آیا اللہ اکبر پیارے نبی ان آلات موسیقی کو توڑنے کے لیے آئے اور رب سے روٹے ہوئے لوگوں کا رشتہ رب سے جوڑنے کے لیے تشریف لائے سنو گیا جناب میرے محبوب دا دنیا تے آنا بھی بے مثال میرے نبی دا دنیا تو تشریف لے جانا بھی بے مثال اور جو فرمانا ادھر ویکھنا نہ دہشت گردی آئی نہ توتی آئی اللہ نہ باجا آیا نہ ڈھول آیا نہ نچار آیا بلکہ اللہ دے پیارے نبی تشریف لے آئے تہذیب آئی تمدن آیا امن آیا قرار آیا حضور آئے تو عالم پہ بہار آئی نکھار آیا آخ یتیم اور فقیروں کو پناہیں مل گئی آخر حضور آئے تو ذروں کو نگاہیں مل گئی آخر اخوت اور مساوات و محبت کا نظام آیا اللہ دے پیارے نبی دے تشریف لے آنے نال نفرتاں مٹ گئیاں محبتاں پھیل گئیاں
اسے دعوت نو لے کے جڑی دعوت میرے پیارے محبوب لے کر کے آئے، میرے نبی دی آمد دا، میرے نبی دی ولادت و سعادت دا مقصد دے سمجھو نا، میرے نبی تشریف لے آئے نفرتوں کو مٹانے کے لیے، محبتوں کو پھیلانے کے لیے۔ ایسے دعوت نو لے کے کریا کریا بستی بستی نگر نگر ملکہ در ملک ٹرے پھرنے اسی کہنے لوگو نفرتوں کو مٹاؤ محبتوں کو پھیلاؤ۔ یہ دعوت ہے ساڑی اللہ دے فضل نال دیکھنا ذرا اس واسطے عرضاں لائیاں اخوت اور مساوات محبت کا نظام آیا، حضور آئے تو یہ توقیر ہستی کا مقام آیا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ، آواز آوے ذرا، صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا دا نام آیا ہے اینج دل نو نا محبتاں دے رگ پہندے نے، رگ کھچاں پہندیاں نے محبتاں دیاں، سبحان اللہ۔ اتنا پیارا نام جس نام اندر اتفاق اور اتحاد دی دعوت دا تقرار موجود ہے، ہونٹ ایک ویری نہیں جڑ دے بلکہ آقا دا نام الاپن نال دو ویری جفیاں پاندن۔ سبحان اللہ۔ ادھر ویکلنا ذرا وعلا آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ حمد و ثنا اللہ جل جلالہ واسطے۔ تھوڑا جا رخے دا 19 دا فرق پا کے دن کرتے ذرا ماڑے پرے ہاں جی تھوڑا میرے بنے ویک کے ذرا تھوڑا جا بس پا دے بس درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعدا، یعنی دشمنوں کے بھی محسن پتھر مارنے والوں کو دعائیں دینے والے میرے اور جناب دے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم واسطے میرے پیارے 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 دوستو، بزرگوں، بھائیوں، معززین کرام اور میری قابل صد احترام ماؤ معززات بہنوں، عزیز طلبہ کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال اجدہ تبلیغی اصلاحی اے پروگرام ہے جڑا خالص اللہ دی رضا او دی خوشنودی واسطے منعقد کیتا گیا۔ میرے مولانا حضرت مولانا مناظر اسلام حضرت مولانا عبدالقہار برق توحیدی حافظہ اللہ تعالی محتمم ادارہ حاضہ خطیب مسجد حاضہ اور جناب اس طریقے نال انہ دے بیٹے ساڑے بھتیجے جناب قاری شیخین صاحب حافظہ اللہ تعالی انہ دی ساری جماعت تسی غریم تے مکھن پورے دے پورے ماشاءاللہ اس ضلع ٹوبہ دا اور ماشاءاللہ اللہ توڑے اس شوق نو جتنے شوق ذوق نال تشریف لے آئے ہو، حقیقت بات ہے او مینو 5000 مجمع دی گل کردہ بیٹا او 10,000 دا مجمع بھی ہوئے اتنا لطف نہیں آندہ جتنا توڑے جو بے کے ہے۔ حقیقت بات ہے اتنا ہے جڑے جملے بولے نے توڑا رنگ ڈھنگ بیک کے مینو علامہ احسان اللہ ظہیر رحمت اللہ علیہ یاد آگئے میرے قائد فرمایا کرتے سن خطیب خطاب خود نہیں کرتا سامعین کرواتے ہیں۔ میں اگے مینو گانڈے ٹانکے لان دی جوڑن دی عادت ہے قدرتی طالب علمی دے دور تو لے کے میں کیا تھوڑا جا نال اٹیچ کیتا ایک جملہ اور میں کیا خطاب تو سامعین کے چہروں سے چنا جاتا ہے۔ جی میرے پیارے بھائی سننا ذرا
میرے نبی سونے دا دنیا تے تشریف لے آنا، میرے نبی دا آنا بھی بے مثال، میرے نبی دا دنیا تو تشریف لے کے جانا بھی بے مثال، میرے نبی دی آمد، میرے نبی دی ولادت و سعادت، میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم سوموار والے دن، پیر والے دن روزہ رکھ دینے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم۔ صحابہ نے پوچھا یا رسول اللہ سوموار نو روزہ کیوں رکھ دے ہو؟ اللہ دے نبی نے فرمایا اس دن اللہ نے اس قوم تے جڑی شرک دے اندھیریاں دے اندر غرق ہوندی جا رہی سی، جہنم دے اندر چھالا مار دی جا رہی سی، اللہ نے انعام فرمایا اس امت دی ہدایت واسطے میں محمد نو خاتم النبیین پیغمبر بنا کر کے مبعوث فرمایا۔ اللہ کریم نے اس دن میں نو دنیا تے کھلایا، لہذا اللہ دی اس کرم نوازی تے، اللہ دے اس احسان تے میں محمد شکریہ دے طور تے شکرانے دا روزہ رکھنا، ایج ولادت منا، کیوں جی روزہ رکھ کے سونے نبی دی سنت بنا، نیکیاں کما، چے جائے کہ بدتاں کر کے اللہ معاف فرمائے۔ ان تے تھو تک گل ہر سال بدتاں ودیاں تو ودیاں جا رہی نے، بدتاں عام ہوندیاں چلیاں جا رہی نے، ان تے تھو تک آ گیا ملتان شہر دے ایک بارہ ربیع الاول دے جلوس دے اندر ایک خوبصورت لڑکی نو حور بنا کے تے دھمالاں پائیاں گئیاں، خوشی نال نچیا کہندے ناچ ناچ کے خوشیاں مناواں گے۔ اللہ معاف فرمائے، اللہ نچار میرے نبی ختم کرنے واسطے آئے، میوزک آلات موسیقی نو میں دسیا ہے میرے نبی توڑنے کے لیے تشریف لائے، کیوں جی ایتھے مولوی نچن لگ گئے، عبادت سمجھ کے استغفر اللہ، یارو ایتھے کی بنے گا عوام دا؟ جے مولوی کلا نام ہون، مولوی دنیا جہان دے جاہل ہون تے امام الجہلا ہون تے باقی جاہلان دا کی بنے گا جدو مولوی جاہلان دا امام ہوئے؟ اللہ معاف فرمائے، یارو کی ہو گیا کدھر نو دنیا چل پیئے؟ یہ دی مین وجہ ہے کہ جہالت عام ہو گئی، یقین جانو علم پتہ ہی نہیں، قرآن دی آیت دا ترجمہ نہیں، قرآن پڑھنا نہیں آندا، قرآن پاک والے پاسے آنا ہی نہیں، حدیثاں دا علم ہی نہیں، بالکل زیرو تو بھی تھلے تے میں عشق دے نعرے ماری جانے۔ اللہ تعالیٰ کو لو توفیق منگیا کر، اللہ نبی دی ذات نال بھی سانو پیار کرنے دی توفیق عطا فرما تے نبی دی بات نال بھی پیار کرنے دی توفیق عطا فرما۔ گل نہیں مننی ہوئے نعرے ماری جانے چک دے، بندہ پوچھے مسلمان ہے کہتا ہاں جی، اوہ نماز پڑھنا ہے آخر نا جی، اوہ مسلمان ہے کہتا مولوی جی ہاں جی، شاکے کوئی روزہ رکھنا ہے آخر نا جی۔ یہ بندہ پوچھے مسلمان ہے تو کہتا ہاں جی، تو مسلمان والا کوئی کام کرنا ہے تو کہتا نا جی۔ اللہ بھی کہتا پھر ایہو جے مسلمان دی مسلمانی بھی میرے دربار چ قبول نا جی، ہاں جی نا جی ہے، ہاں جی ادھروں بھی نہ ہے، پھر تیری ہر گل تو ہی نہ ہے نا، ادھروں بھی نہ ہے، جڑا میرے محبوب دی بات نال پیار نہیں کردا، ہاں جی او میرے نبی اوے پیو دی گل جڑا نہ مننے، ہاں جی وہ گستاخ ہوندہ ہے کہ نہیں والد؟ تے کروڑوں تے ارباں والدین عظمتاں والے قربان کر دیئے میرے پیارے آقا دے ہونٹاں جو نکلے ہوئے، ایک جملے تو نہیں ایک حرف تو تے میرے نبی دی عظمت دا پھر بھی حق ادا نہ ہوئے تے جڑا میرے محبوب دی ہیں جی گل دا انکار کردا ہے وہ گستاخ نہیں، وہ تے وڈا گستاخ ہے۔ اس واسطے میرے سونے ویر میرے نبی دی ولادت سوموار والا دن تے ڈیٹ کنفرم نہیں، ڈیٹ تاریخ یعنی ربیع الاول دی کیڑی تاریخ سی؟ کسی نے 9 لکھیا، کسی نے 8 لکھی ہے، کسی نے 15 لکھی ہے، کسی نے جناب 12 ربیع الاول، کسی نے سفر دے مہینے دی 15 لکھی ہے۔ جناب پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ میرے شیخ کولے 5 کتاباں دے انبار لگے پے، ہن تانوں وکھا دین گے اللہ دی مہربانی نال غنیۃ الطالبین دے اندر انہاں نے بہت سارے اقوال لکھے نے نبی دی ولادت دے دن دے۔ ایک قول 10 محرم بھی میرے نبی دی ولادت دا دن لکھے ہے، 10 محرم لو دسو ہن کدھر جاؤ؟ اللہ دے بندیو جڑی سچی بات ہے ہن 9 ربیع الاول دی بات کر دے نا، وہ بھی کوئی حدیث تے نہیں نا،
حدیث تے نہیں 9 ربیع الاول دی. وہ تے علامہ قاضی سلمان منصور پوری رحمت اللہ علیہ نے اپنی سیرت النبی دی شورا آفاق کتاب رحمت للعالمین دے اندر انہوں نے محمود پاشا فلکی جڑا مشہور ہے دان ماہر فلکیات، کیوں جی بڑا اچھا ریاضی دان گزرے ہے محمود پاشا فلکی. تسی سکولاں دیا کتاباں چ بھی کالجاں دیا کتاباں چ پڑھیا ہوئے گا سب کانج. تے انہاں دی تحقیق تے ریسرچ بیان کیتی ہے ریاضی دے حساب نال. انہاں حساب لاندے چلے گئے پچھلے سال 571 عیسوی چلے گئے جدوں میری نبی دی ولادت دا سال سی تے ربیع الاول دا مہینہ کڈیا. او ویکھیا سارا کیلنڈر پیچھے ٹریا چلا گیا نا. او ویکھیا تے فرمان لگے 9 ربیع الاول نو سوموار والا دن آندا ہے یا پھر 12 ربیع الاول نو تے آندا ہی نہیں. کہندے نے 12 ربیع الاول نو او سال جدوں میرے نبی پیدا ہوئے ادوں سوموار والا دن نہیں آندا. سوموار والا دن کنفرم ہے تے ڈیٹ کوئی بھی کنفرم ولادت دی. تسی 100 سال پیچھے چلے جاؤ. کیوں جی کوئی بندہ 70-80 سال دا ہن پھردا ہوئے ہے جی جڑا ہندوستان چ پیدا ہویا ہے انہوں بھی اپنی تاریخ ولادت دی تاریخ یاد نہیں ہونی. 100 سال اور پیچھے چلے جاؤ کسی نے بھی ایسا کنسیپٹ ہی نہیں سی. یہ اللہ سونے دی حکمت سی کہ میرے نبی دی اللہ نے ولادت دی ڈیٹ نو پوشیدہ رکھیا صرف اس تو کہ جس طرح عیسائیاں نے حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت دے دن عید والا دن منایا. میرے محبوب دے امتی بھی کدرے عیسائیاں دی نقل مار دیا ہویا ہے جی میلاد نہ مناندے پھرن. اللہ نے تاں ڈیٹ نو پوشیدہ رکھیا ہے. انہوں نے آکھیا رب سونے تو جو مرضی کر اسی یہودیاں تے عیسائیاں دی نقل مارنی ہے. انہوں نے جناب اپنے کولوں مرضی نال اور 12 وفات دی سن 84 تو پہلے اسی جامعہ داخل ہوئے ہیں سن 81 فیصل آباد جامعہ سلفیہ. انہاں دنوں دے اندر سکولاں چ چھٹی ہوندی سی 12 وفات دی. یاد ہوئے گا بزرگانو وڈیاں نو یاد ہوئے گا نا 12 وفات دی چھٹی سی. وہ 12 وفات تو 12 میلاد کیویں بن گئی؟ کیوں جی غور کیتا ہے؟ بس انی گل ہے ایویں بن گئی کہ مولوی صاحب اور دی تلی ہے نا جڑی اے جے مشین مسئلے کڑھن دی انج کڑی جانے ٹھک ٹھک سٹی جانے کڑی جانے ہر سال نویں تو نویاں بدعتاں نویں تو نواں دین نویں تو نواں مسئلہ. سونیاں اگر جاننا ہے تے میرے علامہ احسان دی اس بات نو پلے بن لے. فاروق آباد دے عظیم الشان جلسے دے اندر میرے علامہ احسان نے آکھیا سی لوگو دین اتنا مانو جتنا صدیق نے مانا. بس اگے پیچھے نہ بدو اوتھے کرو تے پھر سدھے رستے تے رہو گے. ہیں جی ورنہ رستے تو بھٹک چکے نے لوگ بھٹک جاؤ گے. اللہ اکبر اللہ. اس واسطے میرے پیارے ویر سونیاں میلاد میرے نبی دی آمد دی خوشی منانی ہے تے سوموار والے دن روزہ رکھیا کر. وہ نہیں کام کرنا جڑا نبی پاک کیتا ہے جڑا نبی دے امتی کر دے رہا ہے. کیوں جی 600 سال گزر گئے 12 ربیع الاول دا دن ایویں گزر جاندہ سی جویں آج دا دن گزر گیا جویں کل دا دن گزرے گا. کیوں جی پتہ ہی نہیں سی کسے نو. تے ہونے دن منا کے نواں دین گھڑ کے نواں دین ایجاد کر کے تے نال یہ آکھیا جاندہ ہے شیطان کے علاوہ سب خوشیاں منا رہے ہیں. اور 600 سال 6 صدیاں دے مسلمان انہاں نو کی کہہ گئے ہیں وہ کدھر جان گے جے تیرا فارمولہ صحیح ہے تیرا قول صحیح ہے کہ شیطان کے علاوہ سب خوشیاں منا رہے ہیں. یہ کام انہوں نے تو نہیں کیتا 600 صدیاں دے مسلمان. اللہ اکبر اللہ اللہ اللہ. یار کی کہہ دے جاہل نا جو منہ جایا کہی جاندہ ہے جی اسلام دا الف تو بے نہیں جانتا زیرو تو بھی تھلے اسلام دی معلومات دے بارے اوہ مسلمان پوچھو تے کہندہ جنت ہے ہی میری جویں بنائی نے آپ ہے جویں ٹھیکہ آگے سارے نو آپ ہی لے جانا ہے جنت میں. استغفر اللہ معاذ اللہ. ادھر ویکھو میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ولادت با سعادت ہوئی. اور گل سمجھ لینا میرے نبی دی آخر میرے نبی دی ولادت تے ہوئی نا میرے نبی دنیا تے تشریف لے آئے. گل سمجھا جے ذرا میرے نبی دنیا تے تشریف لے آئے مگر میرے پیارے ویر میرے نبی دا دنیا تے آنا بھی بے مثال میرے نبی دا دنیا تو جانا بھی بے مثال. ادھر ویکھیا جے میرے نبی دی ولادت با سعادت میرے
میرے نبی دی ولادت آمد دا مقصد تے سمجھو نا پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی ولادت ہوئی ہے انہاں جنا اس زمانے دے اندر عرباں دا رواج سی اپنے بچیاں نو شہران دے لوگ ایویں پنڈاں چ گلا دیندے پنڈاں دیہاتاں چ گلا دیندے دائیاں آندیاں بچیاں نو لے کر کے چلیاں جاندیاں دودھ پلاندیاں پرورش کر دیاں اے والدین دی طرفوں جڑا معاوضہ ملتا سی اللہ نے انہاں دا روزگار لایا ہویا ہے ہن دائیاں آئیاں اے بات صحیح حدیث دے اندر موجود ہے میرے نبی نے اماں جان حلیمہ سعدیہ دا دودھ پیتا سعادت والی ماں حلیمہ حلم والی ماں سعادت والا قبیلہ جی خوش نصیب قبیلہ جناب اے خوش سعادت والے قبیلے دی حلم والی ماں دا بردبار ماں دا دودھ پیتا یہ تو صحیح حدیث آج موجود ہے آپ گئے طائف اندر اما حلیمہ سعدیہ لے گئے صحیح حدیث آج یہ بات ادھر رکھو میرے نبی دی ولادت ہوئی ہے دائیاں اس سال بھی آئیاں مکے وال بہت ساریاں دائیاں آئیاں بچے لین واسطے جناب اما جان حلیمہ دا الرحیق المختوم والے مولانا صفی الرحمن مبارک پوری وہ بیان لکھ دینے اما جان فرما دیا نے میرے کو ایک گدی ہے وہ بھی کمزور ہے ایک ڈاچی وہ بھی لاغر تے کمزور چل نہیں سکتیاں سواریاں تیزی نال میں دیر نال پہنچی میرے جانے تو پہلے مکہ پہنچنے تو پہلے ہر دائی نو کوئی نہ کوئی بچہ مل گیا یتیم بس ایک کوئی بچہ بچیا ہے بچہ باقی رہندا ہے جنوں یتیم محمد بول دینے یتیم آکھیا جاندہ ہے دائیاں دوروں یتیم دا سن کے چھوڑ کر کے واپس چلیاں جاندیاں سن کیوں یتیم دے گھروں کی ملے گا ادا والد فوت ہو چکے ہے کمان والا پتہ نہیں کوئی ہوئے گا یا نہیں ہوئے گا ادھروں کی ملے گا کئی لوگ کہندے نے جاندیاں سن لین واسطے ویکھن دے بعد چھڑ کے آ جاندیاں سن نا میں تے گل کدی منیا ہی نہیں تے مننی بھی نہیں کیوں جو میرا نظریہ ویکھو میرے محبوب جناب محمد نو کو لین جاوے تے فیکھن تو بعد چھڑ کے آ جاوے کوئی لکھن والا لکھ دائی نہیں لکھن والا لکھ دائی نہیں جن نے ویکھیا میرے محمد دی ہو کے رہ گئی اما جان حلیمہ سعدیہ گئیاں کہندی یعنی یتیم بچہ دے اور ملیا کوئی نہیں چلو یتیم نو جھولی پا کے لے جانیاں شاید اللہ میرے دے پھر دے وے شاید تبدیلی آ جاوے تسی بھی ایسے واسطے ووٹ دیتے سرنا شاید تبدیلی انہیں کہا سی میں لے آ کے ہٹاں گا تھے آ گئی نا رج گئے ہو نکو نک ہو گئے ہے سوال میں تو بھٹان تے بڑی حیرانی آندی ہے روندہ تے چیخا ماردا حضرت ایک بھٹان ویڈیو اللہ بس ایک مرتبہ معافی دے دے بس غلطی پہلی مرتبہ ہوئی آخری مرتبہ اللہ میں نے خان صاحب کو ووٹ دیا مار دیا پٹھان نے جی خانہ کو ہم پٹھانوں کو ہی مار دیا کہتا ہے اللہ اکبر اللہ ایسی تبدیلی آئی ہے نک دیاں لکیراں نکل رہی نے وہ کہندا اجے تھوڑیاں نے ہاں جی چمڑی نہیں نک دی اتری توڑی ہے اجے چمڑی نال ہی ہے ہاں جی سارا کچھ لا کے چمڑی لا کے ویچ وٹ کے انہیں لبنا ہی کوئی نہیں مڑ کے کیونکہ انہوں سنبھالنے والے پیچھے موجود ہیں نا ہاں جی انہوں جنہ نے لیاندہ ہے جنہ نے ووٹاں نال تے کاٹیا ہے ہاں جی ووٹ نہیں ہاں جی ووٹاں نال نہیں بوٹاں نال ہاں جی بوٹاں نال لیا ہے ووٹاں نال تے آیا ہی نہیں اللہ آیا ہوندا تے اور دنیا چ کدی ایڈا بھی نہر مچیا ہے اوگرا والیاں نے سمری 5 روپے دی مجید روز ودانا ہر ہفتے ودی جاندہ ہر ہفتے بلاخر اخیر ہو گئی چیخاں نکل دیا پیاں نے لوگ مر رہے نے تڑپ رہے نے ہیں جی وہ 5 روپے دی سبری گئی ہے نا کیا 5 اور نار اور رہا دیو 5 بلکہ اتھے بھی صبر نہیں کیتا 50 پیسے اور ودا دیو انہیں کیا تاکہ انہاں دیاں چیخاں آسمانہ تو پار سنائی دین ہاں ہن چیخاں مارو گے رو گے منتاں کرو گے رب نو راضی کرو گے تے عذاب ٹلے گا ہاں جی اے عذاب رب دا پھر ٹلے گا تبدیلی اے ہو جی تبدیلی تو اللہ سانو معاف فرمائے اللہ محفوظ فرمائے پاکستان نو اے ہو جی مدینے دی بستی تو بھی اللہ محفوظ فرمائے یہ ہو جی انہاں بڑھا دیتی توبہ ایڈا مذاق
حالانکہ وعدہ خلافی کرنے والا دنیا جہان اندر، کیونکہ میرے نبی نے فرمایا او دا ایمان ہی لا ایمان لمن لا عہد لہو، او دا ایمان ایتھے کہندے نے یو ٹرن لین والا بندہ بڑا لیڈر ہوندا ہے، یہ بڑے لیڈر دی علامت ہے۔ لو او ساڈے صدر تو میں حیران ہاں، وہ بھی مگر ہی ڈگ ڈگ وجائی جاندا ہے، مگر ہی اوویں بولی جاندا ہے، سارے وزیر اوویں بولی جاندے نے۔ او ایک بندے نے غلط کہہ دیتا ہے، او کمینے او غلط بات نو غلط کہہ دیو، لیکن نہیں اس واسطے تے انہوں نے جناب ہے جی وزارتیں ہی نہیں لئیاں جے کہہ دین غلط نو غلط نہیں کہنا، بلکہ او دی حمایت اندر ویکھو 3 سال ہو گئے 4 سال بولی جاندے نے مجال ہے جے کنج پچھے ہٹن۔ استغفر اللہ معاذ اللہ، یارو کی ہو گیا ساڑی قوم نو؟ اللہ اکبر اللہ اللہ، ادھر ویکھنا توجہ فرمانا، اللہ اللہ۔ اماں جان کہندیاں نے شاید میرے گھر اندر تبدیلی آ جائے، گالے تے سی نا، شاید اللہ میرے دین پھیر دے وے، دن سوالے کر دے وے جناب، میں اس واسطے ہاں جی کہندیاں نے یتیم نو لے جانیاں، اللہ میرے تے رحمتاں دا نزول فرمائے گا، اللہ میرے دین سوالے کر دے گا، دین بدل جان گے۔ اور جناب گئیاں تے کہندیاں نے آمنہ اپنے بیٹے محمد نو بکھاتے صحیح، یتیم نو لے کر کے تے آ۔ اماں کہندیاں نے اے ویکھو میرا بیٹا یتیم محمد اندر گئیاں، ایویں جناب ہتھا تے اٹھا کر کے لے آئیاں، جناب حلیمہ سعدیہ دے سامنے کر کے انج چہرے تو پلہ کھٹایا تھی اماں جی، حلیمہ سعدیہ ویدیاں ہی رہ گئیاں، ویدیاں کہندیاں نے آمنہ اس بچے نو بیکھیاں تے میریاں بھکھاں ہی لے گئیاں۔ اللہ اکبر اللہ، جی یہ تے بڑا کو بڑا سردار لگ دائے، بہت بڑا آدمی بنے گا، یہ یتیم کدو لگ دائے تے در یتیم یہ در یتیم میں چھڑ کے نہیں جانا، صرف اپنے شوہر کو لے اجازت لے آواں۔ دیکھو میرے نبی دی رضائی ماں، دودھ دی ماں اپنے شوہر دی اجازت بغیر کوئی کام کر دی نہیں، اس عورت دے بارے نیک ہونے دی، متقی ہونے دی، پرہیزگار ہونے دی، چنگی ہونے دی گواہی دے دیو جڑی اپنے شوہر دی اجازت بغیر بوئے تو باہر پیر نہیں رکھ دی۔ ہاں جی ہاں جناب، اماں جان گئیاں کہندیاں نے اپنے سرتاج حارس نو کہندیاں نے میرے شوہر میرے سرتاج سر دے آسائیاں حارس، ہاں جی بچہ خیر تے بڑا حسین و جمیل، یتیم تے لگدا ہی نہیں ہے، وہ تے کوئی بہت بڑا عظیم ہستی بنے گا۔ جناب کہندے نے کیویں آئی ہے اجازت لین واسطے؟ حارس کہندے نے اللہ دی بندیے ایڈا ہی چنگا بچہ ہے، ایڈا ہی عظیم بچہ ہے، پچھن دی کا دی لوڑے جا جلدی نہ لے کے آ۔ اماں جان دوڑیاں اللہ اکبر دوبارہ گئیاں، کہندیاں نے بہن آمنہ اپنے بچے نو الوداع تے کرنا۔ اماں جان آمنہ اپنے بیٹے محمد نو ایویں گودی اندر لے ہوئے تے آپ دے، کدی رخساراں نو چم دیاں، کدی گلابی ہونٹا تے بوسے دے دیاں نے، کدی آپ دیاں موٹیاں سرمیلیاں خوشبودار پیاریاں خوبصورت اکھانو چم دیاں نے، کدی آپ صلی اللہ علیہ وسلم دیاں نادنین ہتھیلیاں تے بوسے دے دیاں نے، کدی آپ دیاں تلیاں چم لے دیاں نے۔ اللہ اکبر اللہ اللہ، میرے نبی صلی اللہ علیہ وسلم دی امی محترمہ جناب آمنہ حضرت حلیمہ نو مخاطب کر دے کہندیاں، حلیمہ ویکھی یتیم سمجھ کے میرے بیٹے نو رواندی نہ رہ جائیں، یہ میری کل کائنات میرا دل بند محمد ہیں جی، یہ دادا سردار ہے، سردار دوسریاں نہ زیادہ نوازے گا، زیادہ تینوں ملے گا کچھ، ہاں پریشان نہ کوئی، میرے بچے نو رواندی نہ رہ جائیں اللہ۔ اماں جان حلیمہ تے ویکھ چکیاں سن، بڑے پیار نال بچے نو سینے نال لایا، اپنے خیمے اندر گئیاں، اپنے بیٹے محمد دے ہونٹ چھاتی نال لائے، اماں فرما دیاں نے چھاتی دو ہو گئی، پار گئی دودھ نال۔ اماں کہہ دیاں نے، اے بھی الرحیق المختوم چ لکھی ہوئی بات، اماں جان کہہ دیاں نے کہ میرے بیٹے
عبداللہ نو دودھ نہیں ملتا سی کیونکہ گھر اندر غربت بڑی سی، سکے ٹکڑے چوا کے پھوکے پانی دا گلاس اے خوراک سی۔ ہن بچے والی عورت نو جڑی دودھ پلاندی اپنے بچے نو، سارے گھراں والے بچیاں والے ہو، اگر انہوں سکے ٹکڑے ملن تے پھوکے پانی دا گلاس ملے پین نو، کیوں جی کھان نو سکے ٹکڑے ہون تے دودھ اترے گا چھاتی سے، قطرہ دودھ نہیں آندا سی، چھاتی خشک ہو گئی تے بچہ بھی بیچارہ غذا دی ڈوز دی کمی دے نال بیچارہ اینج بیماری ہوندا چلا جا رہا ہے۔ اور جناب اینج جویں سک نہیں جاندا بچہ، سوکھڑے دی بیماری لگ جاندی ہے، پیلیا ہو گیا، ایویں بس دن بدن لاغر تے کمزور ہوندا جا رہا سی۔ اماں جان کہندیاں نے میرے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم نے برکتاں والے ہونٹ لائے، چھاتی دودھ نال بھر گئی۔ سجا پاسا میں اپنے بیٹے محمد دے منہ وچ دتا، میرے بیٹے نے رج کر کے دودھ پیتا، کھبا پاسا منہ وچ دیندی رہی، سونے گھوٹ بھی نہ بھریا۔ میں نو سمجھ آ گئی یہ تے بیٹا کوئی انصاف پسند ہے، نہ ہی نہیں رکھیا انصاف نہ رکھن نال ہوندا تے تواڈے نال ہوئی جاندا نا، اصل ہونا سی ایس حکومت اندر ہے جی، نہ رکھن نال تے انصاف نہیں ہوندے، انصاف ہوندے نے انصاف کرن نال، اندر صاف ہوئے تے انصاف ہوندا ہے جی، پھر الف نون دا اضافہ ہوندا ہے جی اندر صاف ہوئے تے اندر ہی بندہ کسے دا اعلیٰ کار بن کے آیا ہوئے، کوئی ایجنڈے دے تحت آیا ہوئے تے انہیں انصاف کی کرنا ہے، انہیں تے نہ ہی لئی جانا ہے، بس جناب لٹی پھٹی جانا ہے۔ بال کیف ادھر ویکھو اماں جان کہندیاں نے میرا بیٹا انصاف پسند ہے، انصاف پسند ہے، یہ تے اپنے بھائی عبداللہ دا حق چھڑ رہے نے۔ اللہ اکبر اللہ، میرے نبی نے سبق پڑھایا، دنیا تے تشریف لے آ کے دسے آئے، میرے نبی دی آمد دا مقصد ویکھو، میرے نبی نے دسے آئے لوگوں نبی آیا جے بھائیاں دے حق بھائیاں تک پہنچان واسطے، بھائیاں دے حق کھان واسطے نبی آیا۔ نبی نے کی دسیا بھائیاں دا حق کھانا اسی کیا چھڑنا ہی نہیں، شیشک دے نعرے بھی ماری جانے نے ہیں تے جنت بھی ایویں لئی ہوئی ہے، آپ ہی جویں روکنا آپ ہی پھڑ لینی ہاتھ نال ہے، جنت بھی انج سنبھالی ہوئی ہے تے گل ایک بھی نہیں مننی ہے، سارا دگڑ مگڑ کیتی جانا ہے۔ اللہ معاف کرے، اللہ معاف کرے۔ اور تیرے ہمسائے دے اندر اگر کوئی ہندو تے سکھ رہندا ہے، کوئی عیسائی رہندا ہے، سونیاں او دی عزت مال او دی جان دا محافظ ایویں ہی ہے جویں اپنی عزت تے اپنے مال اور جان دا تو محافظ ہے۔ جڑے ذمی نے فدیہ دے دینے ساڑھے ملک رہن دینے غیر مذاہب ہیں جی، تے نال میں بھی دساں یہ بھی جہالت مبنی بات ہے کہ کہنا کہ اے جڑے قادیانی نے اے بھی آخر ایک مذہب ہے، یہ مذہب نہیں گا، یہ تے ارتداد دا فتنہ ہے۔ مذہب جڑا ہوئے انہوں اللہ دی زمین تے زندہ رہن دا حق ہے، جڑا ایک باری کلمہ پڑھ کے تے بعد نما کوئی نبی بناندہ پھرے خاتم النبیین پیغمبر دی موجودگی دے اندر نما کوئی نبی بنا لوے او کافر نہیں بلکہ او مرتد دے مرتد جڑا ہے واجب القتل ہوندہ ہے، بولو مرتد۔ اچھا ہوں ایک باری پھر تحریک چلانی ہوئے گی، جدوں قادیانیاں نو کافر قرار دیتا گیا، علماء کرام میرے پیارے طالبہ کرام سنو ذرا میرے معززین، کہ جدو مرزائیاں نو قادیانیاں نو کافر قرار دیتا گیا، پروفیسر عبد الرحمن مکی حفظہ اللہ تعالی گل بڑی کمال کی تھی، جیڑا بھی گل کرے تے گل اخیر دی کر گئے، کہندے نے جس دن قادیانیوں کو کافر قرار دیا گیا اسلامی فقہ شکست کھا گئی، انہوں نے تحفظ مل گیا اقلیت قرار دے کے، اوتے زندہ رہن دے حقدار نہیں رب دی زمین تے، نبی دی ختم نبوت دے ڈاکو، نبوت دے گستاخ، اللہ دا دین انہوں نے اپنی مرضی نال کوڑو دین بنا لیا، او مرتد نے، مرتد تے مرتد کون ہوندہ ہے؟ واجب القتل۔ نوے سروں تحریک چلانی ہوئے گی، ایک ویری پھر جیلہ پر نہیں ہون گیاں، میرے استادہ خطیب ایشیا و یورپ طرح اپنی کمر تے کوڑے کھانے ہون گے، اور
جانا قربان کرنیاں اڑ گیاں، جانا دے نذرانے پیش کرنے پین گے، پھر اس فتنے نو دبایا جائے گا، ورنہ کفر سارا انہاں دی بیک تے، کفر سارا بیک تے، کیوں جی؟ تے کفر جیڑا مرضی بفریا ہوئے تے جیڑے درویش ہوندے نے تو انہاں دا مقابلہ اے بکھو جدوں دے پیدا ہوئے ہیں ادوں دا پتہ لگیا کہ افغانستان تے فلانا چڑھ آیا، فلانا چڑھ آیا، فلانا چڑھائی کرتی، فلانا انہاں نے مکانا چاہتا ہے، وہ آن والا چڑھائی کرنے والا مک گیا، وہ مک گیا تے اے نہیں مکے، جنہ دے اندر ایمان جت گیا نا، ایمان جتیا کہ نہیں؟ آج ایمان کی جیت ہو گئی، خلوص کی جیت ہو گئی، اللہ کے فضل و کرم سے دنیا اس وقت ہاں جی سمجھ نہیں آتی، پوری دنیا کو تھر تھر کانپ رہی ہے، یار ساری دنیا کا ایٹم، ساری دنیا کی فوجیں، ساری دنیا کی عوام کی نظر میں جن کو دہشت گرد دہشت گرد دہشت کہا جاتا تھا، آج انہی سے امن کی بھیک مانگی جا رہی ہے، نکلنے کا راستہ امن سے دے دو، پر امن دے دو، پھر بھیک مانگی جا رہی ہے کہ دہشت گردوں کو آپ ان کی سپورٹ نہیں کریں گے، افغانستان میں نہیں آنے دیں گے، وہ دہشت گرد ہون حکمران بن گئے ہے جی، انہوں نے ہون دہشت گرد کرنا چھڑ دیتا، ہون کہنا چھڑتا، ہون دوسرے جائے لکے چھپے پھر دے ہون وہ دہشت گرد، اللہ اکبر۔ لیکن جھوٹا بندہ اپنی گل جلدی نال چھڑنا تے نہیں نا، جلدی نال نہیں چھڑدا ہاں جی، جن پھر وہ قبضہ بھی نہیں چھڑدا سی جلدی نال، انہوں نے کہا شاید طریقہ بتاندے رہاں گے، انہوں نے جرت کی، انہوں نے کہا ایک منٹ بھی اگے نہیں بدے گا، بس پھر ہبڑ دبڑی مچ گئی، پھر ویکھو دنیا تے ہویا گئی، کیوں جی؟ پتہ لگیا نا بر کیا یار ہے جی، یہ تے مضمون ہی اور ہوندہ ہے، کسے ہے جی برک تو عیدی صاحب بیان کرن، ہور خطیب بیان کرن، ہور کرو مینو کیڑے پاسے لا دیتا جی، بر کیف جو بر کیف ہے در ویکھنا، میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی رضائی ماں دودھ دی ماں کہندیاں نے میں اپنے بیٹے جناب محمد صلی اللہ علیہ وسلم نو ایویں جناب کپڑے اندر پا کے لیڑے اندر پا کے، پرانے زمانے موکا بھی بولیا جاندہ سی، جیدہ جھولا جیدہ پنگھوڑا بند دیتا جاندہ سی منجی دے نال، ایویں لیڑے اندر پا کے، بوچھن دے اندر چادر اندر پا کے یا رومال اندر پا کے کپڑے اندر، ایویں میں اپنے پیارے بیٹے نو مگر مار لیا، لمبے سفران دے اندر عورتاں دائے طریقہ کار سی اپنے بچیاں نو انج مگر بن لے دیاں تاکہ وزن بنڈے آ جائے اور جناب آسانی نال سفر ہو جائے گا۔ ادھروں حارس اپنی ڈاچی نو چھمکا ماردہ اٹھاندہ ہے، اٹھن دا نائی نہیں لیندی، پیچھا منہ کر کے کہندہ ہے نی حلیمہ میری سواری کمزور ضرور ہے مگر زدی نہیں ہے، اے بچے نو اے تے کوئی غیبی مسئلہ لگدا پہ آئے، غیبی معاملہ لگدا پہ آئے، اے بچے نو ذرا آگے کرے نا، ادھروں آواز آ رہی ہوئے گی حارس ایتے اگے والا ہے پچھے والیاں گلاں گن پچھے رہ گئیاں، ایتے جنوں انسو ملائک دا بھی امام ہے، ایویں اگے جناب انج کپڑا رشکایا گانڈ پیچھے چلی گئی، آقا جدو اگے ہوئے نے ڈاچی بغیر پچھیا دسیاں اٹھئے تے چھالا مار دی ہوئی دوڑ پئی، تیز گام بن گئی، ایویں جناب ہوا دے فراٹیاں نال گلاں کر دی ہوئی جا رہی ہے، ادھروں دائیاں پہلے چلن والیاں پہلے واپس مڑن والیاں دائیاں مڑ مڑ ویدیاں نے ہوا دے فراٹیاں دیاں آوازاں سن کے مڑ ویدیاں نے کہندیاں نے نہیں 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 لگ دی تے حلیمہ ہی ہے، پھر کہنی ہے نا چوڑا جا پہندہ ہے وہ کتھو وہ پتہ نہیں 2 دن یا 1 دن بعد آئے گی، وہ کتھو رل سکتی ہے، نہیں لگ دی تے حلیمہ ہی ہے، بس جدو یقین ہو گیا اماں جان دی سواری قریب آئی، ویدویں کہندیاں نہیں ہائے خینیت حلیمہ ہی چڑھائی کی دیاں دیئے، فوراں بول دیاں نے جدو اماں جی دی سواری انہاں دیاں سواریاں نو وٹے کر لگی، کہندیاں نے کیوں انی تیز ڈاچی نو دوڑائی جانی ہے، کیڑی دنیا دی دولت کمائی جانی ہے، کیوں انی تیز سواری ہے نا جڑی مرضی، کیوں انی تیز ڈاچی نو دوڑائی جانی ہے، سانو دسنی حلیمہ ڈاچی کیوں نہیں رک دی،
खैर पुट दी केड़ी चीज जड़ी साथों तू छुपाई जानी है क्यों इन्नी तेज डाची नू दुड़ाई जानी है अम्मा जान हलीमा सादिया बोलियां जिन्नू छड्या तुसां ने यतीम जान के मैं ते चुक लिया जग तो हसीन जान के जन आमना दा झोली विच पाई जानिया तां इन्नी तेज डाची नू दुड़ाई जानिया मैं ते जहाना दी रहमत झोली पाई जानिया तां इन्नी तेज डाची नू दुड़ाई जानिया दाइयां बोलियां गुफ्तगू मुकालमे दी शक्ल अख्तियार कर गई कहंदियां ने ओ जरा ठहर जानी मुकड़ा दिखाई जमीनी साडी सुती होई किस्मत जगाई जमीनी केड़ी चीज जड़ी सातों तू छुपाई जानी है क्यों इन्नी तेज डाची नू दुड़ाई जानी है अम्मा जान कहदियां ने मेरे तो की पुछदियां हो मैं की दसा मैं ते चन आमना दा लाल आमला दा झोली विच पाई जानिया ताइयों इन्नी तेज डाची नू दुड़ाई जानिया मैं ते अपने मुकद्दर जगाई जानिया जहाना दी रहमत सीने लाई जानिया ताइयों इन्नी तेज डाची नू दुड़ाई जानिया राती दौड़ दिया अपने दरवाजे ते जाके रुकिए अम्मा जान खुशी अंदर आईया होइया मेरे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दियां बरकतां वेख चुकियां सन अम्मा जान इतने जोश अंदर आईया उतर दिया ही दरवाजे चो गुजर दिया जोर नाल दरवाजे नू थप मार दिया उच्ची आवाज नाल कहदियां नी शीमा बेटी दौड़ करके आ वेख अल्लाह ने तेनू केडा सोना वीरा मुहम्मद अता फरमाया है शीमा दौड़िया आईया अपने वीरे मुहम्मद नूं इवें गोदी अंदर लैके इवें जनाब लम्मियां उमरां दियां दुआवां करदियां ने लाड लड़ांदियां ने चुमदियां ने इधरों जनाब हाँ जी अल्लाह वाले उन्हां दा नाम खतीबे एशिया व यूरोप लोग जानते ने मेरे उस्ताद जी उल मुकर्रम ने जोड़ जोड़े दा तर्जमा कीता अरबी जुमलियां दा एदा नाम रखिया शीमा दी लोरी कारी अब्दुल हफीज ने जोड़ी अद्धे के जुमले मेरे तो जुड़ गए मैं शायर नहीं इधर देखो अज तरसाए तड़पाए बगैर लोरी आन लगी जे नबी दी अजमत है नबी शाह वरना मैं सुनांदा तो नहीं तुहानू पता है ना कितना तरसाया कितना तड़पाया लोगों नू लेकिन आज जनाब टोबे वाले हो तो हाडे भाग ही जाग पे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दी अजमत शान अंदर बगैर मेहनत कीतियां ना हिंद लगी ना फड़कड़ी रंग चोखा क्यों जी रंग चोखा चढ़न लग्या इधर वेखना इवें जनाब कहदियां की ने उस्ताद जी कहंदे ने देंदी चिलोरी सीमा झूला झूला के या रब्बी अब तिलाना मुहम्मद फरमा के झूला झूलांदी नाले मंगदी दुआवां अल्लाह ये दे ही नाम लिख दे अल्लाह ये दे ही नाम लिख दे मेरिया सावां माने जवानी लम्मी उमरे पाके दिंदी सिलोरी सीमा कोई बात नहीं यार कोई बात नहीं अल्लाह अकबर ते मेरे जनाब मुहतरम व मुकर्रम अजीजम कारी अहमद हसन साजिद साहब आ गए मेरा ख्याल हुण बंद ना कर दी लोरी नहीं हुण बंद कर दी है मेरा ख्याल नहीं थोड़ा जा होर तरस लो तड़प लो हाँ जी फड़क लो थोड़े थोड़े विच कई फुड़क ही जाने ने मैंने तो डर है हाँ जी क्योंकि लोरी तो सुने बगैर तो फिर कमरे जाना ही बड़ा औखा हो जाना है इधर वेखना जरा नबी दी शान एदी वैल्यू एक फीसद भी नहीं घटी उस्ताद जी सुनाते चले गए हैं जी शागिर्द सुनाते चले गए साढ़े शागिर्द माशाअल्लाह आहा नबी दी इतनी पजीर आई और इतना अरूज मिले है हाफिज मोहम्मद या मेरे बर्क साहब हाफिज मोहम्मद या अजीज मीर मोहम्मदी रहमतुल्लाह अलैह उन्होंने किसी ने दसिया कि कारी अब्दुल हफीज ने ना फैसलाबादी वो लोरी सुनाते हैं लोगों। अच्छा कारी मोहम्मद को फैसलाबादी भी उन्होंने शागिर्द ने तो होर भी कई मौलवी सुनाते फिरते हैं तो हाफिज साहब ने तवाला छड़िया एक दिन है जी लोग दुनिया ते पहले ही सुती पई है और लोग दुनिया ते पहले ही सुती पई है लोग सुते हुए ने उतो लोरियां देंदे फैन मौलवी
اچھا حافظ صاحب اللہ دے ولی سن. میرا بیٹا قاری عبدالحفیظ 1.5 سال پڑھیا حافظ محمد یحییٰ عزیز میر محمدی دے کول. انہاں دا خادم رہا ہے, گڈی ڈالا بھی انہاں دا چلاندا سی بیٹا ہی. تے انہاں نے ایک دن نا گڈی چ حافظ صاحب جلسے تے جا رہے سن نا پروگرام تے گڈی چلا دیتی لوری. تے حافظ صاحب سن کے کہندے یہ تے نبی دی شان ہے, اوئے یہ تے نبی دی شان ہے, نعت نبی دی, یہ تے جائز ہے. اللہ ویکھو اللہ دے ولی ہے, اللہ دے ولی سن, انہوں نے پتہ نہیں سی یہ ہے کی, کدی سنی نہیں سا. اللہ اکبر اللہ. ادھر ویکھو ہاں جی بہنا جلاون جھولے ویرے نے سج دے, بہنا نو ویر کنے پیارے نے لگ دے, شیما دا پیار دساں ذرا لوری سنا کے, او کیویں یا ربی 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 یا ربی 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 یا ربی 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 یا ربی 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 یا ربی ابقی لنا محمد. کہہ دو ذرا صلی اللہ علیہ وسلم, یا ربی ابقی لنا محمد فرما کے. ادھر ویکھنا ذرا توجہ نال بات نو سنیا جے. شیما اپنے ویرے نو کلیجے نال لگان دیئے تے عربی زبان تے جملے بول دیاں نے کہ اندیاں نے ہاذا خلی لم تلدہ امی. ایدہ ترجمہ سنیا جے کہندیاں نے میرا اے ویر مینو, اے ویر ہاذا خلی, میرا اے ویر مینو بڑائی بڑائی پیارا اے, بھاویں نہ مانے جمعیاں بھاویں نہ مانے جمعیاں پر تاویں ہمارا اے, بھاویں نہ مانے جمعیاں پر تاویں ہمارا ہے. یہ تے جملہ مفقود سی, استاداں دا لکھیا میرے تک نہیں پہنچ پایا. میں دسیا مینو عادت تے جوڑ لان دی, گانڈے ٹانکے لان دی, میں تے جوڑا پہلا چھڑیا. میں کہ کھچ دی ڈوری ویرا کدی جھولے وچ با کے دیندی سی لوری شیما. اگے میں لکھیا ہے اللہ اکبر. میں آکھیا ادھر ویکھنا توجہ فرمان. ہاں کھاں شیما دی ایک بات اور ویکھ لو. شیما ایویں اپنے ویرے نو کلیجے نال لگائے ہوئے دوسرا جملہ بول دیاں نے, کہندیاں نے وَلَيْسَ مِن نَسْلٍ أَبِي وَعَمِّي. اے جے عربی زبان دنیا جہان چونو کی تے مٹی, ایسی زبان تے کدرے بھی نہیں دنیا. ادھر ویکھنا کہندیاں نے دا ترجمہ سنیا جے. ضلع ٹوبے دے باسیو میرے جناب حضرت مولانا برک توحیدی صاحب دے اس مرکز اندر تشریف لانے والے ہو, دین اسلام نال پیار لے کے آئے ہو, انصاف نال دسیا جے بھلا گل صحیح ہوئی ہے کہ نہیں ہوئی. اینو کہندے جے انصاف جڑا تسی بولو گے ترجمہ کیتا ہے نا. ادھر ویکھو اللہ اکبر. میرے استاد جی لکھ دے نے نسلوں نہ چاچے بابے شک نہ کائی, اسی تے تاویں جندڑی اے دے نہ لائی, لٹ لئی خدائی پیار اے دے نہ لا کے دے سلوری شیما. اگے میرے تو جملے جوڑے. میں کیا کہندی اے شیما ویرے مل نہیں لپ دے, لب جاندے نے نہ ایہو جیاں دکانہ تے گھٹیاں بنیاں ہی نہیں. ایہو جے سپر سٹور بکالے آج تک جے نہیں, شاپنگ سینٹر نہیں بنے جتوں پیسیاں نال ملوک دے ویرے لب جان. اسے تخیل میں بیان کیتا ہے کہندی اے شیما ویرے مل نہیں مل نہیں لب دے. اے مینو جو ویر ملیا اے فضل نے رب دے, دولت خدائی لبی ویرا جھولی وچ با کے دیندی سلوری شیما. اگے کہہ دیاں نے سورج نو مات کردا چہرہ میرے ویر دا, سورج نو مات کردا. میں جڑی قرآن دی آیت پڑھی ہے میرے نبی انج دے سورج نے جنو عرش والے آکھے وَسِرَاجًا مُنِيرًا. گل
سمجھ آ گئی نا سورج نو بات کردا چہرہ میرے ویر دا کوئی نہ سانی دسدا میرے بدر منیر دا دولت خدائی لٹی نظراں ویرے دے باکے دیندی سلوری شیما اگے میں آکھیا شیما کہندیاں نے والضحا چہرہ بینو میرا اے ویر جے مینوں عطایا ویرا میرے رب قدیر جے پائیاں نے دھما شیما ویرا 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 فرما کے دیندی سلوری شیما میں تے اپنے جذبات دا اسے وزن تے اظہار کیتا میں کہا نبی محمد لوکو ساڈا اے پیر جے نبی محمد نبی محمد نبی محمد نہیں آواز آدھی پھر نہیں آدھی اسی آپ ہی کہی جائیے نبی محمد نبی محمد لوکو ساڈا اے پیر جے نبی محمد لوکو ساڈا کہہ دو نا ساڈا اے پیر جے نبیاں دی لڑی وچوں موتی اخیر جے پائیان دھما کاری محمد محمد کہلا کے لائیان جھڑیاں کاری میرے نبی دی ولادت آمد مقصد سنا کے دیندی سلوری شیما میں کیا میرے اللہ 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 میرے اللہ اے جو شیما دی لوری تیرے بندیاں تیرے فضلوں ہی جوڑی استاد شیردانی کمال ایتھے اللہ دے فضل نالی استاداں جڑے جملے جوڑے جڑے میرے تو جڑ گئے تیرے بندیاں تیرے فضلوں ہی جوڑی ان کردائے منتاں کاری عرضاں سنا کے کر لے قبول پیرا رحمت دا باکے آکھو آمین